خلیل نے کر کے قربانی بیٹے اسماعیل دی، پالئیے رضا پالئیے رضا اپنے رب جلیل دی، پالئیے رضا اپنے رب جلیل دی۔ دعا ہے اللہ پاک سانو سب نو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے۔ سب تعریفاں اللہ دی ذات واسطے نے جڑا ساڈا خالق بھی ہے تے جڑا ساڈا مالک بھی ہے تے جڑا ساڈا رب بھی ہے۔ خالق دا معنی پیدا بھی وہ کرنے والا، رازق دا معنی روزی بھی وہ دین والا، رب دا معنی پالن والا بھی ہوئے تے غفار دا معنی بخشن والا بھی وہی ہے۔ تو اللہ پاک سانو او دے احکام دی فرما برداری کرن دی توفیق نصیب فرمائے اور حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سچی پکی محبت نصیب فرما کے نبی پاک دے نقش قدم تے چل کے اور آخرت نو سوارن دی سانو سب نو توفیق نصیب فرمائے۔ مومنوں تے مسلمانوں، ذکر ابراہیم علیہ السلام پچھلے 2-3 جمعہ تو شروع ہوئے۔ اج دا ذکر ہوئے جڑی کہ ابراہیم علیہ السلام نے اللہ دے راہ وچ اپنے پتر دی قربانی پیش کیتی تے رب دے حکم نو حق ادا کرن دا حق ادا کر دیتا۔ تے قرآن کریم دے حوالے دے نالے میری تہاڈی گل نہیں یا قصہ کہانی نہیں یا کوئی دنیا دی اے کہانی نہیں، اے پکی قرآن پاک دی دلیل دے نال، قرآن پاک دے احکام دے نال، اللہ دے فرمان دے نال پکا ثبوت ہے کہ ابراہیم علیہ السلام نے اپنے رب نو راضی کرن دی خاطر اپنا پتر رب دے راہ وچ پیش کر دیتا۔ تو آؤ پہلیاں کچھ گلاں ایسیاں نہیں کہ قربانی ساڈے واسطے بخشش دی نشانی، بخشش دی نشانی ہے۔ اگر کوئی چاہتا ہے کہ میری بخشش ہو جائے وہ اللہ دی راہ وچ قربانی پیش کرے، قربانی دے دے، اپنی دے، اپنے گھر والیاں دی طرفوں دے۔ تو مومن تے مسلمانوں، قربانی بخشش دا سبب ہے۔ آؤ او دے نال 2 حدیثاں تواڈے سامنے پیش کرنے ہوں۔ پہلی حدیث نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اپنی بیٹی نو، اے میری بیٹی قربانی دا وقت ہے، قربانی دے وقت دے اتے حاضر ہو جا۔ پتہ لگا جنہ قربانی دینی ہوئے انہوں نے چاہیے قربانی جدوں پیش کیتی جائے قربانی دے کول ہونا چاہیے۔ اگر اجازت دے دیں تو کم چل جاندہ ہے، کام چل جاندہ ہے، یہ نہیں ہوندہ وہ کام نہیں ہوئے گا، ہو جائے گا۔ لیکن بہترین اور افضل چیزیں بندہ اپنی رب دی بارگاہ وچ قربانی پیش کرن لگیاں آپ بھی موجود ہوئے، یہ افضل ہے۔ تے جدو اجازت دے دیندہ ہو وہ بھی جاندی ہے، لیکن بہترین ہے جدو گناہ معاف ہون کوڑ بندہ ہوئے۔ نبی پاک نے فرمایا ہے میری بیٹی فاطمہ، یہ فاطمہ واسطے حکم ہوتا ہے، اے میری بیٹی فاطمہ قربانی کو حاضر ہو جاؤ، کیونکہ قربانی دا وقت ہے۔ جس وقت تسی قربانی کو حاضر ہوو گی، قربانی دا خون زمین دے گرن تو پہلے اللہ پاک تھوڑے گناہاں دی معافی کر دے گا، بخشش دا سبب بن جائے گا۔ تو حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو یہ حکم اپنی بیٹی فاطمہ نو دیتا تو حضرت فاطمہ الزہرا فرما دیا نے، اے کملی والے مصطفیٰ میرے ابا جان، کیا اے حکم صرف میرے واسطے خاص ہے کہ عام لوگاں واسطے بھی ہے؟ دوجیاں لوگاں واسطے بھی فرمایا یہ سارے لوگاں واسطے حکم۔
سارے لوگوں واسطے حکم ہے. تو اس واسطے اس چیز نو اہمیت دینی ہے. جدو تسی قربانی کرن لگو تانوں کول ہونا چاہیے. لیکن میں دس دیتا ہے اگر اجازت دے دیو ہو جائے گا، لیکن بہترین ہے جدو اللہ دی بارگاہ وچ گناہ تھوڑے معاف ہونے نے تانوں اپنی قربانی دے کول پیش ہونا چاہیے. تو فاطمہ الزہرا نے نال یہ بھی مسئلہ حل کرا دیتا کہ یہ مسئلہ ساری امت واسطے. دوجی حدیث نبی کریم صلی اللہ علیہ وسلم نے یعنی گناہاں دے معاف ہون دی دلیل، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا 5 اشخاص 5 مرد ایسے نے جنہ دے اللہ تعالیٰ گناہ معاف کر دیندا ہے پھر وہ گناہ دے بھی شروع ہو جاندے. تو فرمایا پہلا آدمی بیمار آدمی 2 دن 4 دن 5 دن 8 دن مہینہ 6 مہینے بیمار رہے تو جدو بیمار رہن تو بعد تندرستی پاندا ہے اللہ وہ دے گناہ بھی معاف کر دیندا ہے. کیونکہ ان دی منہ وچوں مخلص خالص ہو کے او دے منہ وچوں نکلدا رہندا ہے کہ یا اللہ میری توبہ، یا اللہ میری توبہ. اللہ دی بارگاہ وچ معافی دے الفاظ جدوں پیش کردا ہے ادوں معافی ہو جاندی ہے. او دے گناہ بخار دی برکت نال، بیماری دی برکت نال. اللہ دے پیارے نبی نے فرمایا کئی گناہ اون دے پاک تے صاف ہوندا ہے، گناہاں تو پاک صاف ہو جاندا ہے. او بیمار جدو تندرستی پاندا ہے پھر گناہاں نو شروع ہو جاندا ہے. نمبر 1. نمبر 2 فرمایا او آدمی جڑا جمعہ پڑھن والا ہے، جڑا آدمی جمعہ پڑھنے والا ہے، جمعہ پڑھے مخلص ہو کے خالص ہو کے اور اللہ دی رضا واسطے جمعہ پڑھدا ہے، اللہ او دے گناہ صاف کر دیندا ہے. جدو مسجد وچوں جمعہ پڑھ کے نکلدا ہے اللہ او دے گناہ پاک تے صاف کر دیندا ہے، پھر جا کے باہر گناہ کرنا شروع کر دیندا ہے. فرمایا اسی طرح قربانی کرنے والا جس وقت قربانی کردا ہے او دے گناہ اللہ معاف فرما دیندا ہے. قربانی کرن تو بعد پھر بندہ گناہاں نو شروع ہو جاندا ہے. لہذا اللہ نے جو گناہ معاف کر دیتے اگوں واسطے بندے نو اجتناب کرنا چاہیے ہے، اپنے آپ نو گناہاں تو بچنا چاہیے ہے. تو اس واسطے مومنوں تے مسلمانوں ساڈے واسطے ضروری ہے اسی اپنے آپ نو گناہاں تو بچائیے اور اپنے آپ نو گناہاں تو صاف جویں رکھیا ہے. پھر دو ایک اور حج جدو بندہ کردا ہے حلال روزی نال، قربانی بھی کرے حلال روزی نال، تاوی بندے دے گناہ پاک تے صاف ہو جاندے نے. 5واں آدمی مشرک، جڑا بندہ مشرک ہوئے کافر ہوئے جدو پڑھدا ہے کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ان دے پچھلے سارے گناہ تے بدکاریاں جڑیاں کیتیاں انہیں اللہ سارے معاف کر دیندا ہے. تے 5 چیزاں نے 5 اشخاص نے یہ اللہ انہوں دے گناہ معاف کر دیندا ہے. تو دعا کرو جے رب گناہ ساڑے معاف کر دے اگوں واسطے سانو بچن دی رب توفیق نصیب فرمائے. تو ایک اور گل حضرت علی نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا دنیا تو جان لگیا کہ اے علی میرے دنیا تو جان تو بعد وچ تو ہر سال 2 قربانیاں کرنیاں نے، ہر سال 2 قربانیاں میری طرفوں کرنیاں نے. بعض مفسرین کہتے ہیں کہ حضرت علی نو حکم آیا تو ایک اپنی جدوں کرنی ہے نال میری بھی کری، 2 قربانیاں ہو گئی. بعض کہتے ہیں 2 حکم کہ نبی پاک نے 2 دا حکم اس واسطے دسیا، ایک میری کرنی ہے ایک میری امت دی طرفوں کرنی ہے. یعنی کتنی قربانیاں کرنیاں نے 2. کون حکم دیتا؟ کملی والے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. تے کنوں حکم دیتا؟ حضرت علی نے. اتنے ہم تھوڑی جی غور کرنے والی گل ہے، تھوڑا جا تبصرہ کرن دا مقصد ہے تاکہ تھانوں گل دی کوئی سمجھ آ جائے. حالانکہ نبی پاک ابو بکر صدیق نو بھی کہہ سکدے سی
کہ اے ابو بکر میرے بعد 2 قربانیاں میری طرفوں کرنیاں نا۔ حضرت عمر نو بھی کہہ سکتے سن، حضرت عثمان غنی نو بھی کہہ سن، کیونکہ حضرت عثمان غنی سارے شہر دے وچ پورے آپ دے علاقے دے وچ غنی سن، امیر سن، دولت مند سن، بہت بڑے وڈے دولت مند سن۔ تو کہندے نے کہ 70 تے آپ دے غلام سن، نوکر سن، اینے امیر سن، اتنی دولت سی، انہاں نو بھی نبی پاک کہہ سکتے سن، لیکن انہاں 3 صحابہ نو نبی پاک نے قربانی نہیں آکھی۔ کنوں آکھیے؟ حضرت علی نو۔ تو حضرت علی نو کیوں آکھیے؟ ان دا تبصرہ کرن دے نال پتہ یہ لگدا کہ ابو بکر صدیق دنیا تو پہلے چلے جان گے، عمر فاروق اس تو بعد وچ جان گے، عثمان غنی اس تو بعد وچ جان گے، اور حضرت علی اس تو بھی بعد وچ جان گے۔ پتہ لگا کہ نبی پاک نے حکمت دے راز دے مطابق گل کہیے، جنی عمر حضرت علی نے دنیا اتے رہنا ہے اتنا اور کسے بھی نہیں رہنا۔ یاد رکھو ان دی دلیل اور بھی ہے کہ حضور نو پتہ کیویں لگا، وہ پتہ ہے یہ کیویں دلیل ہے، کیویں تساں دلیل بنا لئی۔ نبی پاک جدو دنیا اتو جان لگے سن تے حضرت فاطمہ الزہرا آپ دی بیٹی سیدہ طیبہ طاہرہ رو پیاں۔ تو اس وقت آپ نے فرمایا بیٹی کیوں روندی ہو؟ تو اس وقت انہاں کہا ابا جان تھوڑی موت دا وقت سن کے مینوں جدائی جو یاد آ رہی ہے، اس جدائی دے فکر وچ، جدائی دے اور ہجر دے صدمے وچ مینوں یہ تکلیف محسوس ہوئی ہے، اس واسطے میں رو رہی ہاں کہ میری تے تہاڈی جدائی ہون والی ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بیٹی فکر نہ کر، فکر نہ کر، 6 مہینے بعد تو بھی مینوں دنیا تو آ کے جدا ہو کے، دنیا تو فوت ہو کے مینوں آ کے ملے گی، تیری میری جدائی ختم ہو جائے گی۔ لبی کو سمجھ لگی ہے؟ نبی پاک نے کی اپنی بیٹی نو آکھیا میرے بعد 6 مہینے بعد تو بھی دنیا تو مینوں آ ملے گی، مینوں ملے گی۔ تو پتہ لگا کملی والے نو یہ بھی پتہ سی کہ میری بیٹی میرے بعد کتنی دیر دنیا تو بعد وچ آوے گی۔ تو پتہ لگا جے فاطمہ دا پتہ سی تے ابو بکر دا بھی پتہ سی، عمر دا بھی پتہ سی، عثمان دا بھی پتہ سی، علی دا بھی پتہ سی۔ اس واسطے علی نو دسیا کہ علی دی عمر چوکھی ہے، وہ قربانیاں بھی چوکھیاں کرن گے، ثواب بھی چوکھا ملدا رہے گا۔ تو اے ہے مومنوں تے مسلمانوں نبی پاک دا قربانی دا حکم۔ تو لہذا قربانی دے وچ سانو مخلص ہونا چاہیے، کیونکہ مخلص ہوواں گے تو اللہ دی بارگاہ وچ قربانی قبول ہوے گی، کیونکہ اللہ فرماندا ہے میں تہاڈے گوشت والوں نہیں ویکھدا، میں تہاڈے دلاں والوں ویکھنا۔ میرے بارگاہ وچ جیڑی قربانی پیش کر رہے ہو اے حرام دے مال نال تے نہیں پیش کر رہے، مینوں قبول نہیں۔ نیت خراب دے نال تے پیش تے نہیں کر دے، مینوں قبول نہیں۔ نمائش لوگاں نو کرن واسطے تے نہیں پیش کر لے، مینوں قبول نہیں۔ حلال بھی ہووے، مخلص بھی ہووے، خالص بھی ہووے، اور پھر میری رضا بھی وچ شامل ہووے، مینوں وہ قربانی قبول ہے۔ میں جدوں ویکھنا تواڈے دلاں نو ویکھنا، میں گوشت پوشت شکل عقل نو نہیں ویکھدا۔ دعا کرو اللہ تعالیٰ دل ساڈے خالص بنا دے وے اور سانو خالص بنن دی رب توفیق نصیب فرمائے۔ تو مومنوں تے مسلمانوں اگے تھوڑا جا ہن ذکر اج جڑا میرا موضوع ہے او کرن دا پروگرام ہے۔ اللہ تعالیٰ دے پیارے ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ میں دعا کی تھی رب ہب لی من الصالحین
ترییاں سپارہ ہے جدی میں آیت پڑھی ہے، ان آیتاں دا ترجمہ تھوڑے سامنے پیش کرنا ہے، اور قرآن کریم دے اس حوالے دے مطابق میں قربانی ابراہیم علیہ السلام دی بیان کرنی ہے، جڑی ابراہیم علیہ السلام نے اپنے بچے دی قربانی رب دی بارگاہ وچ پیش کی تھی۔ یعنی ابراہیم علیہ السلام کو اولاد کوئی نہیں سی، بچہ کوئی نہیں سی۔ آپ دی عمر مفسرین لکھ دینے کہ حضرت ابراہیم علیہ السلام دی عمر 99 سال ہو گئی سی۔ 99 سال ایک گھٹ کتنی بلا 100 سال، ایک گھٹ 100 سال۔ تو آپ نے دعا مانگی، رب حب لی من الصالحین، یا اللہ مینو نیک پتر عطا کر، مینو نیک پتر۔ پتہ لگا کہ اولاد واسطے دعا کرنی پیغمبراں دی سنت ہے، اولاد واسطے دعا کرن دا کوئی حرج اللہ کو اولاد منگنی چاہیے، یہ کوئی حرج نہیں، یہ پیغمبراں دی سنت ہے۔ اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام نے دعا منگی، دعا جڑی میں تھوڑے سامنے، رب حب لی من الصالحین، یا اللہ مینوں نیک پتر عطا کر دے۔ اگے اللہ نے کی کیتا؟ اللہ نے فرمایا میں ابراہیم علیہ السلام دی دعا نو قبول کر لیا۔ فبشرناہ بغلام حلیم، اساں خوش خبری دیتی اپنے ابراہیم علیہ السلام نو، اے ابراہیم اسی تانوں ایک پتر عطا کرنے والے ہاں، بیٹا عطا کرنے والے ہاں، حلیم، جڑا حلیمی والا ہوئے گا، صبر والا ہوئے گا، حوصلے والا ہوئے گا، حلیمی والا ہوئے گا، او تانوں اسی بچہ عطا کرنے والے۔ کہنے نے کہ ابراہیم علیہ السلام زندگی گزار دے رہے، ابراہیم علیہ السلام دے جدوں سکون دے دل آئے، دن آئے، نمرود مر گیا، کھپ گیا، وہ دا بیڑا تباہ ہو گیا، آزادی ہو گئی، لوگ ابراہیم علیہ السلام دے پیچھے، دین دے پیچھے چلن لگ پے۔ ابراہیم علیہ السلام دوسرے شام دے علاقے وچوں، دوسرے علاقے وچوں چلدے چلدے فلسطین آ گئے۔ فلسطین علاقہ جڑا تھانوں اج بھی سندے رہندے ہو، جتھے بیت المقدس ہے، جڑا ہن یہودیاں دے قبضے وچ اج علاقہ، اس علاقے وچ، اس جگہ تے جتھے ہن بیت المقدس مسجد اقصی موجود ہے، اس علاقے وچ آئے، آپ نے اوتھے قیام کیتا۔ جبریل آ گیا، جبریل کہنے لگا ابراہیم علیہ السلام تسی اپنی نظر ذرا زمین وال مارو، زمین وال دیکھو، کیونکہ تھوڑے ویکھن نال زمین بابرکت ہو جائے گی۔ پتہ لگا اے پیغمبر دی نبی دی نظر وچ برکت ہے، زمین وچ بھی زمین ولو ویکھے تے زمین بھی برکت والی ہو جاندی ہے، کیونکہ جبریل نے آکھیا سی تساں ویکھنا ہے زمین ولو، نصر لی تے تھوڑا جا نیڑے آ جاؤ، کیونکہ تھوڑا جا مسئلہ مڑ سندیاں مڑ کدی بیان اپنے شاگرداں اگے بھی بیان کر لئیدا ہے۔ لا بھائی ہاں جی ابراہیم علیہ السلام دا واقعہ جے کہ زمین ولو ویکھو، جدو زمین ولو ویکھیا تے زمین وچوں پانی دے چشمے جاری ہون لگ پے، چشمے جاری ہون لگ پے، زمین وچ پانی پھیلن لگ پیا، کدی خشک ہو جائے کدی تر ہو جائے، حتیٰ کہ بذات خود ہی اللہ دے حکم دے نال زمین دے وچوں پھلدار درخت پیدا ہونے شروع ہو گئے، زمین وچوں بوٹیاں پیدا ہونیاں شروع ہو گئیاں، زمین وچوں فصلاں پیدا ہونیاں شروع ہو گئیاں۔ یعنی کہ ابراہیم علیہ السلام نو انہاں تو فائدہ حاصل ہونا شروع ہو گیا، نال دے جڑے آپ دے منن والے سن انہاں نو بھی فائدہ ہونا شروع ہو گیا، پھل لبن، بوٹیاں لبن، فصلاں لبن، تو بڑے خوش۔ ابراہیم علیہ السلام کچھ دن گزارے لیکن اولاد کوئی نہیں سی۔ حضرت ابراہیم علیہ السلام دے نالو واقعہ میں اس سال تے نہیں اجے بیان کیتا، ابراہیم علیہ السلام دے نال آپ دی بیوی سارا خاتو سی، سارا خاتو دے نال ایک ہاجرہ خاتو سی،
हाजरा खातू सारा खातू दी वो भी एक बादशाह दी बेटी सी। सारा खातू दी खिदमत दे अंदर जिहड़ी आई सी, सारा खातू दे नाल खिदमत करदी सी। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम दी जदों औलाद कोई ना हुई, साल कई गुजर गए, ते सारा खातू ने वो हाजरा खातू नूं कहा तू इब्राहीम अलैहिस्सलाम दी बीवी बन जा। इब्राहीम अलैहिस्सलाम नूं कहा तुसी इनू अपनी बीवी बना लो। कुछ अरसा गुजरिया तो इब्राहीम अलैहिस्सलाम दी बीवी हाजरा खातू आसार बच्चे दे पैदा हो गए। यानी अल्लाह पाक ने वो दुआ जड़ी कबूल रब्बे हबली मिनस सालिहीन, वो रब दी तरफ दुआ कबूल हो गई ते बच्चे दे आसार पैदा हो गए। सारा खातू ने कहा कि ये नूर ते ले गई हाजरा, ये किस्मत मुकद्दर ले गई हाजरा, मेरी ख्वाहिशी औलाद मेरे वास्ते होवेगी, इब्राहीम अलैहिस्सलाम दी तरफों मेरी औलाद होवेगी, पर कोई नहीं। ये तो हाजरा नूं ये चीज़ मिल गई। तो कहते ने जदों वेख्या कि हाजरा दे आसार बच्चे पैदा होण दे ने, उस वक़्त हाजरा खातू ने दे कन्ना नूं सारा खातू ने छिदवा दिता। कन्ना विच मोरियां करवा के विच वालियां पवा दित्तियां, वे चेहरा ओपरा लगे, लेकिन वो अगे नालों भी सोहना लगन लग पिया, अगे नालों भी सोहना लगन लग पिया। फिर उन्हें नक छिदवा दिता, नक भी, तो फिर चेहरा होर सोहना हो गया। यानी नूरे मुहम्मदी जिहड़ा वो मुसलसल पिछू आना सी, वो हाजरा खातू दे मुकद्दर विच सी। वो नूरे मुहम्मदी दी चमक भी हाजरा खातू दे चेहरे उत्ते चमकदी पई सी। उधरों अल्लाह दा करना ऐसा होया, वक्त आ गया, बच्चा इस्माइल पैदा हो पिया। ते सारा खातू वो सौकना सन, दोवें इब्राहीम अलैहिस्सलाम दियां बीवियां सन। सौकन नूं सी कि औलाद मेरी हुंदी, ये तो हाजरा खातू नूं औलाद मैं ही बीवी उन्हां नूं करके बीवी दिती है, औलाद हो पई इहदे विचों, ते मेरी औलाद कोई नहीं। आपने क्या सारा खातू ने किया इब्राहीम अलैहिस्सलाम इस घर विच या हुण मैं रहना है या हाजरा खातू रहना। जिवें सौकणा नूं अमूमन हुंदा है, मैं रहना है या इस रहना है। मेरे दिल विच बड़ा दुख है कि मैनू बच्चा नहीं होया। जदों ये गल आखी, फिर गल आखी, आख्या या इनू लै जाओगा बाहर या मैनू इथों किसी पासे जान दो। आखिरकार जिबरील आ गया। पता लगा जिबरील दे आउण दा मकसद है कि रब भी सारा खातू दी गल उत्ते राजी सी। एक दूजे विच उहदे विच हिकमत सी कि कमली वाले सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जेड़े मक्के विच पैदा होना सी, उस मक्के दी इब्तदा वो इस्माइल उथे जा पहुँचना सी जिथे अज मक्का आबाद है। हजरत सारा खातू की गल के मुताबिक जिबरील आ गया। ए इब्राहीम अलैहिस्सलाम जिवें सारा खातू आंदी है इंज ही करो। सुनते पे हो भी सारा खातू जिवें आखदियां इंज ही करो। तुसी हाजरा खातू नूं भी लै जाओ ते बच्चे इस्माइल नूं लै जाओ, जेड़े इकलौता बेटा इस्माइला जेड़ा अल्लाह ने 99 साल की उम्र विच दिता है, इनू लै जाओ, जाओ किसी जंगल विच छोड़ के आ जाओ। कहते ने कि इब्राहीम अलैहिस्सलाम अल्लाह दे पैगंबर अल्लाह दे हुक्म मुताबिक सारा खातू दे मशवरे दे मुताबिक अपनी सवारी लई, सवारी दे उत्ते अपने बीवी नूं भी सवार कीता, बेटे नूं भी सवार कीता, पर मूँहों गल कोई नहीं आखी। चलदे चलदे उस इलाके विचों फलस्तीन दे इलाके विचों चले ने जिथे अज फलस्तीन मौजूद है, बैतुल मुकद्दस मौजूद है। उथों इब्राहीम अलैहिस्सलाम अपनी सवारी ते बिठा के चलदे चलदे इस जगह आ गए जिथे अज मक्का आबाद है। मक्का आबाद है।
مکے اس آباد ہون بھی ودا جتھے صفا تے مروہ نے، جتھے خانہ کعبہ آباد ہے، خانے کعبے دے نال صفا مروہ موجود ہے، اس جگہ تے جسلے پہنچے اللہ دا حکم ہویا ایتھے ہی انہاں نوں اتار دیو۔ کہندے نے کہ جدو بیوی اور بچے نو چھڑیا نا تے ابراہیم علیہ السلام نے لفظ کوئی نہ بولیا، تے بیوی نے کیا حضرت جی سانو ایتھے کیوں چھڑ کے جا رہے، سانو ایتھے جنگل بیابان، کوئی پانی نہیں، کوئی درخت نہیں، کوئی چیز نہیں، ایتھے جنگل بیابان ہے، سانو ایتھے چھڑ کے کیوں جا رہے ہو؟ ابراہیم علیہ السلام خاموش۔ پھر پوچھیا کیوں جا رہے ہو سانو ایتھے چھڑ کے؟ پھر خاموش۔ ایک روایت دے اندر یہ بھی آندا ہے ابراہیم علیہ السلام نے فرمایا تسی ایتھے ٹھہرو میں پھر آواں گا، تسی ایتھے ٹھہرو میں پھر آواں گا۔ پر ابراہیم علیہ السلام نے جدو تیسری باری پھر پوچھیا ہاجرہ خاتون نے سانو ایتھے جنگل وچ کیوں چھوڑ کے جا رہے ہو؟ کیا اللہ دا حکم تے نہیں؟ کیا اللہ دا حکم تے نہیں؟ اس وقت ابراہیم علیہ السلام نے فرمایا ہاں، کیونکہ بچے نو چھوڑنا بھی بڑا مشکل سی، وہی تے بچہ سی، اکلوتا بیٹا سی، 99 سال دی عمر وچ لبا سی، انہوں بھی جنگل وچ چھڑ کے جا رہے نے۔ لیکن اس وقت منزل بڑی اوکھی سی، پر اتنا ہی کہہ کے جدوں نے کیا اللہ دا حکم تے نہیں، تو آپ نے فرمایا ہاں۔ جدو اینی گل سنی تے ہاجرہ خاتون نے اے الفاظ بولے جے اللہ دا حکم ہے پھر سانو منظور ہے، جے اللہ دا حکم ہے پھر سانو منظور ہے۔ پھر چلے گئے، کہندے نے کہ او جڑا کھانا پینا سی توشا کھانا پانی جڑا سی 1-2 دن گزرے تے ختم ہو گیا۔ گرمی شدت دی، اج بھی جائیے نا، اج بھی اتنے مکے پاک میں جائیے، خانے کعبے دے ارد گرد پتھر ہونا ایسا لایا جڑا سفید پتھر ہے، جن دے اتنے پیر رکھیے تے معلوم ہی نہیں ہوندا ساری دیہڑی بیٹھے رہیے، ساری رات بیٹھے رہے، گرم ہوندے ہی نہیں۔ لیکن باہر تھوڑا جا حدود تو باہر جائیے تے پیر زمین اتنے رکھن بڑا اوکھا۔ میں خود آزمایا ہے کہ اس پتھر دے اتنے جدو پیر رکھیا میں کہ تھوڑی جی 5-7 کرو نے ادن تک جتیاں نے اتنے میں پہنچ جاواں گا، لیکن جتیاں تک پہنچنا اوکھا ہو گیا جتھے اس پتھر دے اتنے پیر اینا گرم پتھر، یعنی اینی عرب دی گرمی ہے، ہون بھی عرب دی گرمی ساڑی گرمی نالوں زیادہ ہے۔ لیکن جدوں پانی دانا ختم ہو گیا، حضرت ہاجرہ خاتون مجبور ہو گئیاں، بچہ بھوکا ہے پیاسا ہے، آپ بھی بھوکتے پیاس نال مجبور ہو گئیاں، حتیٰ کہ آپ دے جسم دے وچوں دودھ ختم ہو گیا جڑے اپنے پتر نو پیوا لین، وہ بھی دودھ بھی کوئی نہ۔ تو حضرت ہاجرہ خاتون نے پھر کی کیتا، صفا مروہ پہاڑیاں نے 2 جتھے ہن بھی حاجی جا کے دوڑ دے، یعنی ایک پاسے خانہ کعبہ ہے جن دا طواف کری دا 7 چکر لائی دے نے، خانے کعبے دا طواف کرن تو بعد وچ صفا تے مروہ 2 پہاڑ نے، انہاں دے درمیان وچ تقریباً 1.5-2 میل 1.5 میل یا میل سفر ہے، وہ جڑا سفر کرنا پیندا ہے۔ اس پاسوں صفا تو مروہ آیا 1 چکر، اور مروہ تو پھر دوجا صفا گیا 2، یعنی اسی طرح 7 واری صفا مروہ دوڑنا پیندا ہے، 7 چکر کرنے پیندے نے، تے اینو صفا مروہ صحیح کہندے نے، صفا مروہ دوڑنا۔ حضرت ہاجرہ خاتون اتھے دوڑیاں، صفا تے چڑھدیاں سن پہاڑ تے، کوئی بندہ نظر آوے، کوئی پانی آلا، کوئی کھانے آلا، کسے کو پانی مل جائے، کھانا مل جائے، میرے بچے دی زندگی بچ جائے، کیونکہ ان قریب وہ موت دے قریب پہنچن والا ہے۔ لیکن صفا تے مروہ 7 چکر لائے، جب صفا تو دوڑ دیاں نے تے مروہ آندیاں نے، مروہ تو دوڑ دیاں نے تے صفا آندیاں نے، 7 پھیریاں دے وچ آپ نو کوئی پانی والا نظر نہ آیا۔ تو اللہ تعالیٰ نے محبت دے وچ کہہ دیتا، ان الصفا والمروۃ من شعائر اللہ، صفا تے مروہ میریاں پیاریاں
نشانیاں دے وچوں نشانی ہے اے صفا تے مروہ دوڑنا مینوں پسند ہے صفا تے مروہ میریاں نشانیاں وچوں نشانی ہے کیوں نشانی ہے اندے اتے میری بندی ہاجرہ خاتون ابراہیم علیہ السلام دی بیوی دوڑی ہے اے جگہ مینوں پیاری لگ دیئے اور میں اے جگہ ہن انج بنا چھڑی ہے قیامت تک دے اتے میرے بندے میرے نبی دے امتی نبیاں دے امتی قیامت تک اس صفا تے مروہ دوڑ دے رہن گے میں سنت جاری کر جیتی ہے یعنی صرف ہاجرہ خاتون دا دوڑنا مینوں اتنا پسند آیا ہے قیامت تک میں ہاجرہ خاتون دی سنت نو قائم بنا دیتا ہے سدا جتوں تک کوئی حج کرن والا آ کے صفا مروہ نہیں دوڑے گا او دی حج قبول نہیں ہوئے گی جدوں تک عمرہ کرنے والا صفا مروہ نہیں دوڑے گا او دی حج قبول نہیں ہوئے گی کیونکہ میریاں نشانیاں وچوں اے نشانی بن گئی کہنے نے کہ ابراہیم علیہ السلام واقعہ تو لمبا بن جانا ہے یا مختصر کرنا اسماعیل علیہ السلام اجے ہاجرہ خاتون تھلے آئیاں نے تو اسماعیل علیہ السلام دی اڈیاں دے تھلیوں پانی پیا چل جیڑا پانی آپ اتو پہیاں لب دیاں سن اسماعیل علیہ السلام دیاں بیٹا اڈیاں رگڑ رہا سی تو اس نا اڈیاں دی برکت دے نال تھلیوں پانی اچھل گیا نبی پاک نے فرمایا اے میرے دادا اسماعیل علیہ السلام دیاں پیراں وچوں اچھلے آیا اے زم دا پانی اگر میری دادی روک دی نہ تے پورے مکے دے پورے علاقے وچ پھیل جانا سی فرمایا انہاں وٹے کر رکھ کے اگو فرمایا زم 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 ٹھہر جا پانی اوتھے رک گیا جتھے حضرت پتہ لگا اللہ دے پیغمبر اللہ دے نبی اللہ دے ولی گل نال وی پانی نال وی گل کرن تے پانی وی گل مان جاندا ہے جانوراں نال گل کرن تے جانور وی حکم مان جاندے پانی اوتھے رک گیا پانی پلایا حتیٰ کہ قافلہ کہندے نے ایک آیا حضرت ہاجرہ خاتون کولوں نہ پوچھیا آنکھو تے اسی بھی ایتھے مقیم ہو جائیے وہ بھی قافلے والے اتھے مقیم ہیں کچھ عرصہ گزریا حضرت ابراہیم علیہ السلام دا دل کیتا میں پتر نو ملنا ہے میں پتر نو بڑیاں دیہڑیاں ہو گئی نے بڑا سال ہو گیا 2 سال ہو گئے 3 سال ہو گئے ملیاں دل کردہ ہے ملن تے جے سارا خاتون آنکھیں تے میں ملیا ہوں سارا خاتون نو پتہ سی بھئی سارا خاتون دی گل رب دی گل ہے سارا خاتون دی گل اگے بھی رب نہیں سارا خاتون دی گل مان کے میرے بیوی بچے نو جدا کیتا سی تے جے سارا خاتون آکھے تے ہو سکتا پھر رب دا بھی حکم ہو جائے گا آپ نے پوچھا سارا خاتون نے آکھیا جا تے سکدے ہو پر یاد رکھنا سواری تو تھلے نہیں اترنا سواری حالانکہ بیوی بھی سی اتر بھی سکدے سن بچہ بھی سی اتر بھی سکدے سن اونا کو ٹھہر کے بہ بھی سکدے سن گلاں بھی 4 کر بھی سکدے سن گھنٹہ 2 گھنٹے اونا دے نال گفتگو بھی کر سکدے سن لیکن وچ پابندی سارا خاتون نے لا دیتی سواری تو تھلے نہیں اترنا جا سکدے ہو مل سکدے ہو لیکن تھلے سواری تو اترنا نہیں آخرکار آپ وہ وعدہ کر کے چلے گئے جس وقت گئے نا کہندے نے کہ حضرت ہاجرہ خاتون کول لوگ سارے اور بھی ویکھیا کہ اتنے آبادی ڈھیر ساری بنی لوگ اتنے آباد ہوئے تمبو لگے حیران ہو گئے لیکن سارا خاتون نے دوروں ہی پہچان لیا سی کہ آؤ ابراہیم علیہ السلام میرے خامد آ رہے ہیں اج کل دی کوئی بیوی ہوندی وہ آکھدی 2 سال سانو ذلیل کر چھڈیا ساڈی کیڑ ہی نہیں لئی ہن کہڑے پاسے آوندا پیا لیکن سارا خاتون دے صبر تے حوصلہ اور سارا خاتون دا خدا دی ذات تے بھروسہ او دا توکل یعنی کہ کوئی گھبرائی نہیں بلکہ کہندے نے روایت دے اندر آندا ہے کہ سارا خاتون نے دوروں جدو ابراہیم علیہ السلام ویکھے تے دوڑ کے گئیاں جنہاں کول انہاں کو 40 قدم 50 قدم یا قلعہ ادن تک گئیاں آگو جا کے استقبال کیتا استقبال کر کے پھر انہوں نے اوتھے لے آئی جتھے آپ دا تمبو سی جتھے آپ جگہ مقیم سن تو گلاں باتاں ہوئیاں چند تھوڑا چیر ٹھہرے
سارا خاتون نے کہا ابراہیم حجرہ خاتون نے کہا حضرت جی تھلے اترو، میں تھوڑی کوئی خدمت کراں، کوئی کھانا دیواں، کوئی پانی دیواں، کوئی. آپ نے فرمایا میں وعدہ کر کے ہاں تھلے نہیں اترنا. حالانکہ سارا خاتون کیڑا کول سن جی اتر بھی جاندے، لیکن آپ نے فرمایا اے اللہ دے نبیاں دی یہ گل ہے جڑا عہد کر لین اندے اتے ٹک جاندے نے، وہ پکا عہد کردے نے، دا دپا لاندے نہیں، جڑی گل کر لین اندے. فرمایا میں گل کر کے آیا تھلے نہیں اترنا. تو کہندے نے حضرت حاجرہ خاتون نے کہا میرا دل سی تھلے اتر دے تواڈے پیر دھوندی، کوئی تھوڑی جی خدمت کر کے میں بھی ثواب لے لیندی. انہاں کہا نہیں میں تھلے نہیں اتر سکدا. تو لے کہندے نے کہ اس سے سواری دے اتے بیٹھیاں سارا خاتون نے کہا پھر اس پتھر دے اتے، پتھر اچا جا پتھر ہے، ان دے اتے پیر رکھو. سواری دے اتے ہی بیٹھے رہے، پیر اتے ہی رہے. زم دے پانی دے نال ابراہیم علیہ السلام دے پیراں نو دھوتا. آکھیا میں بھی کچھ ثواب تے تھوڑے کو لے لواں، درجہ تے لے لواں، میں محروم نہ رہ جاؤں خدمت تو. پیر دھوتے تو کہندے نے او ہی پتھر اج خانے کعبے دے اندر موجود ہے، جن دے اتے حضرت ابراہیم علیہ السلام دے پیرانو حضرت حاجرہ خاتو دھوتا سی. او پیر اتے لگے سن، او پیر اج بھی لگے ہوئے. جڑے حاجی گئے نے، جڑے عمرہ کرنے والے گئے نے، جنہ جا کے ویکھیا ہے مقام ابراہیم نو اور شیشہ اتے لگا ہے، وچوں تاڑ کے غور نال ویکھیے تے اینے نے ڈوگے پیر ابراہیم علیہ السلام دے اج بھی اس پتھر تے لگے ہوئے نے. اندھا نا اللہ نے پھر رکھ دیتا وَاتَّخِذُ مَن مَقَامَ إِبْرَاهِيمَ مُصَلَّى. اے جن دے اتے ابراہیم علیہ السلام دے قدم مبارک لگ گئے نے، اس پتھر نو بنا لو، مقام ابراہیم نو بنا لو مصلی دے طرف کر کے منہ نماز پڑھیا کرو، نفل پڑھیا کرو. ہون بھی خانے کعبے اندر موجود ہے. جی اللہ تعالیٰ تو توفیق دے تے جا کے ویکھیا جے اج بھی وہ پتھر موجود ہے. بہرحال کام آگے چلیے. ابراہیم علیہ السلام ایک دن ستے سن، خواب دے وچ آیا میں اپنے پتر نو ذبح پیا کرنا. اس خیال دے وچ اٹھے سویرے تے 200 اٹھ قربان کر دیتے. پھر دوجے دن اٹھے، دوجی رات آئی، دوجی بھی یہ خواب آئی میں 200 اٹھ قربان نہ بکرے چھترے قربان کر دیتے. تیجی رات بھی خواب آئی. کہندے نے چوتھی رات نو خواب جدو آئی تو پھر اشارہ ہویا گل ہوئی بننی جیڑی سب تو چیز پیاری قربان کر. تو غور کیتی تے آکھیا اکو پتر ہی ہے، اکلوتا بیٹا ہی ہے. وہ سارا خاتون اگے گل کی تھی. سارا خاتون نے آکھیا ٹھیک ہے اللہ دا حکم پورا کرو. حضرت حاجرہ خاتون کول گئے تو کہندے نے جا کے حاجرہ خاتون کول کہنے لگے پتر نو نوا لے، دعا لے، خوب سونا سجا لے، میں اپنے خلیل اپنے یار دی ضیافت تے چلیا، اپنے یار دی دعوت تے چلیا، ملن چلیا تے میری صلاح پتر نو بھی نال لے جاواں. کہندے نے رسی بھی نال لے لئی اور چھری بھی نال لے لئی تے چل پے. تو اس آیت دا تھرا اے سن لو ذرا جی میں اللہ نے فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ. جدوں آپ دا بیٹا جوان ہو گیا، آپ دے نال چلن والا ہو گیا، قَالَ يَا بُنَيَّ أَنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ. اے میرے بیٹے میں تینوں خواب دے وچ ویکھدا پیا، أَنِّي أَذْبَحُكَ میں تینوں ذبح پیا کرنا، فَانظُرْ مَاذَا تَرَىٰ. اے میرے پتر ہن تیری کی صلاح ہے، میں تے تینوں اللہ دے راہ وچ قربان کرن لگا. قال یا ابت فعل ما تؤمر. اے ابا جی جویں اللہ دا تانوں حکم آئے، ستجدنی انشاءاللہ من الصابرین. جویں تانوں اللہ دا حکم ہوے میں جلدی کرو، دیر نہ کرو، میں انشاءاللہ تانوں صبر کر کے دکھاواں گا. یہ بیٹا پہ جواب دیندا ہے. فلما اسلما جدو مینا دے مقام تے پہنچے، دوواں پتراں رل کے صلاح کیتی، ایک دوجے دی گل نو تسلیم کر لیا. وَتَلَّهُ لِلْجَبِينِ تے متھے پر نے بیٹے نو لٹا دیتا.
تو یہ بارے میں کوئی تھوڑا جہا شیر دے حوالے سن لو. ابراہیم اس یعنی عید دا ترجمہ لکھیا ہے. ابراہیم خلیل نبی نو رب فرمایا بچہ اپنا دے قربانی وچ خواب دے آیا. سن کے خوابی حکم ربانا گھر وال آئے خلیل. سن کے خوابی حکم ربانا گھر وال آئے خلیل. پتر دی قربانی لئی کر کے پکی دلیل. حاجرہ تائیں کیا خلیل پتر نو نوالے. یعنی ماں نو کہندے نے اسماعیل علیہ السلام دی ماں نو آندے نے اج پتر نو نوا لے تو آ لے سونے کپڑے پا لے نالے سجا لے. پتر دی قربانی لئی کر کے پکی دلیل. حاجرہ تائیں کیا خلیل پتر نو نوا لے. سونے کپڑے پا کے تے نال سونا تو سجا لے. یعنی یہ ماں نو آکھ دے پہنے اپنے پتر نو سجا لے. یار اپنے کیونکہ آپ فرما دے نے یار اپنے دی ملن دی خاطر اج میں ہی جاواں گا. یار اپنے دی ملن دی خاطر اج میں ہی جاواں گا. یار اپنے نو اپنا پتر خوب ملاواں گا. اج میں سونا پتر اج وکھاواں گا اپنے یار نو. یعنی اللہ نے یار آکھیا نا خلیل اللہ. اللہ نے فرمایا ابراہیم میرا خلیل ہے. تو ابراہیم علیہ السلام نے فرمایا میں بھی مڑ اپنے یار نو ملن چلیا اپنا پتر لے چلیا. تے پتر جا کے اپنا وکھاواں گا یا اللہ میرا پتر ہی. پیو پتر دوویں راضی راضی ٹر پے ول منا. جتھے ہن منا حاجی کو قربانیاں کردے نے اوتھے ابراہیم علیہ السلام نے بھی پتر دی قربانی کیتی سی. پیو پتر دوویں راضی راضی ٹر پے ول منا. رستے اندر اگوں ابلیس نے ویرا روکیا. اگوں ابلیس ٹکر پیا شیطان ٹپر گیا. ابراہیم علیہ السلام ہوش کر کی کرن لگا ہے. کدی پتران بھی قربانی ہے. خواب تے خیال ہوندے نے خواباں تے نہیں عمل کریدا. ابراہیم علیہ السلام ہوش کر. آج تک آدم علیہ السلام تو لے کے ہن تک کسی پتر نو ذبح کیتا ہی نہیں. تو کی کرن لگا ہے. یہ شیطان کہن لگا. پیو پتر دوویں راضی راضی ٹر پے ول منا. رستے اندر اگوں ابلیس نے را روکیا. شیطان کیا خلیل دتائیں ہوش ٹکانے لیا. کر کے ذبح پتر دتائیں جانا اے جان وجا. ایویں جان وجانی ہاں پتر نو خراب کرنے جانے دی وجانی ہاں. پتر نو کدی تینوں خواب آیا تے خواب بھی کوئی شے ہے. شیطان کی یاد ہے خواب تیرے خیال نسارے اس پاسے نہ تو جا. خواب نے تیرے خیال نسارے اس پاسے نہ تو جا. سن کے ابراہیم نے اگوں پڑھیا پڑھ دیتا لا حول ولا. آپ نے فرمایا ہو نہیں سکدا. نبیاں دے خواب سچے ہوندے نے. نبیاں دے شیطان خیالی نہیں ہوتا. خواب شیطانی نہیں ہوندے. نبیاں دے خواب سچے ہوندے نے پکے ہوندے نے. انہاں وچ کوئی شک نہیں ہوندا. آپ نے پڑھیا تو مینوں منع کرنے والا شیطان ہے. اس واسطے پڑھ دیتا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. وہ سمجھیا ایتھے کم نہیں بنیا. پھر اس تو پھر نس کے اسماعیل دے تائیں کرن لگا گمراہ. ابراہیم اسماعیل علیہ السلام نو کہن لگا او اسماعیل ہوش کر تینوں تیرا پیو کدے لے جا رہا ہے. کدے لے جا رہے آئے اللہ دے راہ وچ تینوں ذبح کرن واسطے لے جا رہے آئے. تیری قربانی کرن واسطے لے جا رہے آئے. اسماعیل علیہ السلام نے فرمایا میری ایک جان ہے میں 100 بھی جان قربان تیار. اللہ دے راہ وچ قربان کرن نو تیار ہاں. مینوں ایک جان دی کوئی پرواہ. میں 100 باری اللہ مینوں اے جان دے وے زندہ کرے میں بار بار اللہ دے راہ وچ قربان ہون نو تیار ہاں.
کہنے لگا پھر نس کے اسماعیل دتائی کرن لگا گمراہ باپ تینوں را رب دے کرن لگا ہی زبام اسماعیل شیطان دتائی اگوں اے کیا ایک ہے اے جان میری مینوں 100 دی کوئی نہیں پرواہ تو تے ایک جان آنا ہے مینوں 100 دی بھی کوئی میں 100 بھی اللہ دے راہ وچ قربان کرن نوں تیار ہوں پیو پتر پھر فلما اسلم قرآن دے حوالے جڑی ہے قرآن دی آیتاں میں پڑھیاں اوندا ترجمہ پیا کرنا صرف اتنا شعراں دی حالت وچ پیو پتر دوویں پہنچے جدوں وچ منا پیو پتر جدوں فلما اسلم وتلہ للجبین اندا ترجمہ ہے پیو پتر دوویں پہنچے جدوں وچ منا رل مل کے پھر دوویں کر دے اے صلاح پیو نے پتر نوں پوچھیا کی تیری صلاح پیو نے پتر نوں اے پوچھیا کی تیری اے صلاح میں تینوں رب دے راہ وچ کرن لگا ذبح پتر کول پوچھیا پترا ہن تیری کی ماذا ترا اے بیٹا تیری کی مرضی ہے فانظر ماذا ترا دس سن تیری کی مرضی اگوں پتر نے کی جواب دیتا کر لے ابا جو کچھ تینوں دیتا حکم خدا کر لے یہ قرآن دی آیت دا ترجمہ یاد رکھیا جی کیونکہ قال یا ابا تفعل اے قرآن دی آیت ہے ما تمر ابا جی جو تھانو حکم ہے کر لو ستاجدونی انشاءاللہ من الصابرین میں صبر کر کے دکھاواں دا اوندا ترجمہ انجے کر لے ابا جو کچھ تینوں دتا حکم خدا کر کے صبر ابا تھانو دیواں گا وخام کر لے ابا جو کچھ تینوں دتا حکم خدا کر کے صبر ابا میں تانوں دیواں گا وخام اس وقت پھر اگے نقشہ کی ہوندا ہے جدوں ابراہیم علیہ السلام نے وَتَلَّهُ لِلْجَبِينَ متھے پرنے زمین اتے لٹا دیتا ابا نے پتر نے آکھیا ابا جی میریاں اکھاں تھلے کر لو میرا منہ تھلے کر لو متے تانوں میرا منہ ویکھ کے ترس نہ آ جاوے کہ پتر نو ذبح کردا پیاں تو فرمایا میرا منہ تھلے کر لو اور میری قمیض ذبح ہوئی خون بھری جان میری امی نو بھی وکھا دینا تاکہ میری امی نو پتہ لگ جائے میرا پتر اللہ دے راہ وچ قربان ہو گیا تو مومنوں تے مسلمانوں اس وقت آکھے ابا جی اپنی آنکھاں تے پٹی بن لو متے اللہ دے حکم دے وچ کوئی کمی نہ رہ جائے آکھیا پتر میں تے تیار ہو گیا اللہ دے راہ وچ تینوں قربان کرن تے نہیں فرمایا ہو سکدا ہے جدوں ترس آ جائے متے میری قربانی رہ جائے تو اس وقت فرمایا گلے دے اتے اپنے پتر دے گلے دے اتے چھری رکھی تو نقشہ کی کیتا وَتَلَّهُ لِلْجَبِينَ متھے پرنے نٹا دیتا ہوں دا ترجمہ متھے پرنے پتر تائیں دیتا اے لٹا متھے پرنے پتر نو دیتا اے لٹا گلے اپنے پتر دے اتے چھری دیتی ٹکا گلے اپنے پتر دے اتے چھری دیتی چلا روایت دے اندر آندا ہے جدو چھری ابراہیم علیہ السلام نے چلائی نا تے چھری نہیں چل دی ایک واری چلائی دو واری چلائی تین واری چلائی غصے وچ ابراہیم علیہ السلام پتھر دے ماری پتھر دے 2 ٹکڑے کر دیتے چھری نے فرمایا چھریے کیوں نہیں چل دی اول کے زمین اتے سٹی فرمایا کیوں نہیں چل دی ساڈے میرے رب دے حکم دے وچ کیوں رکاوٹ بنی ہے اسماعیل تھلیو فرماندے نے ابا جی ویکھو تے صحیح متے چھری پٹھی نہ پہ چلاندے ہو الٹے پاسوں نہ چلا چھری سیدھی کر کے چلاؤ چھری دا ویکھو سیدھا پاسا ہے فرمایا پتر پاسا تے سیدھا ہے جدو چھری نو تھلے سٹیا تے چھری بولی اللہ میں زبان دے میں تیرے ابراہیم خلیل دے نال گل کر لواں چھری بول کے کی کہندی ہے اے ابراہیمہ اللہ دے پیغمبرا تو تے مینوں ایک واری آکھیا اے چھریے وڈ دے گلا کٹ دے تو
ایک باری آکھیا ہے، دو باری آکھیا ہے، تین باری آکھیا ہے، ادھروں مینوں 10 باری حکم آ چکیا ہے چھریے ادھر تک نہیں کٹنا جدوں تک میرا حکم نہ آئے۔ ادھر رب دا حکم ہے، میں تیرا حکم مننا یا او دا حکم مننا، میں خلیل دی گل مننا یا جلیل دی گل مننا، کیڑی گل مننا؟ تو اس وقت فرمایا ٹھیک ہے پر میرا تو رکاوٹ پہ بڑھنی ہے، اللہ دا حکم نہیں پورا ہوئے گا۔ اس بات کہندے نے متھے پرنے پتر تائیں دیتا ہے لٹا، گلے اپنے پتر دے اتے چھری دیتی چلا، چھری چلان دیا رب کائنات نے فرمایا جبریل ہن دیر نہ کر، میرے نبی نے گل پوری کر دیتی ہے، خواب پوری کر دیتی ہے۔ قد صدقت الرؤیا، یعنی قرآن دے الفاظ نے رب نے دسیا ہے کہ ابراہیم تو گل پوری کر دیتی ہے، تو قربانی کر دیتی ہے، اساں تیری قربانی من لئیے، پتر دی قربانی من لئیے، اسی نا اسماعیل دا ذبیح اللہ رکھ دیتا ہے۔ اس واسطے کہا اسے ویلے رب ولوں آئی سی ندا، اسے ویلے رب ولوں آئی سی ندا۔ ابراہیم علیہ السلام نے جنت وچوں دمبا لے آ کے اسماعیل علیہ السلام دی تھلیوں رکھ دیتا، ابراہیم علیہ السلام نو محسوس نہ ہون دیتا، اسماعیل نو کھچ لیا، دمبا رکھ دیتا، چھری چل گئی، دل تمنا ہو گیا شکر ہے میری قربانی اللہ دی بارگاہ وچ قبول ہو گئی۔ تو رب نے فرمایا وفدیناہ بذبح عظیم، اے میرے ابراہیم علیہ السلام وقت تے بڑا اوکھا سی، ازمائش بڑی اوکھی سی پر تسی کامیاب ہو گئے ہو۔ قد صدقت الرؤیا ان کذالک نجزی المحسنین، اسے ویلے رب ولو آئی سی ندا، ابراہیم سچا کر کے خواب دیتا تو وخا، ابراہیم سچا کر کے خواب دیتا تو وخا۔ اسی اس واسطے پھر ادا صلہ بھی دے دیتا ہے کہ اسماعیل نو بچا لیا ہے، دمبا زبا جنت وچوں لیا کے کرا دیتا ہے۔ وفدیناہ بذبح عظیم۔ دعا کرو اسی بھی جڑیاں اللہ دے راہ وچ قربانیاں کرنے ہیں اللہ ساڑیاں قبول و منظور فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔